سجاد تے کر کے نعرہ حیدری توجہ اے اسلم پہلوان وسیر تھوڑے ضلع مظفر گڑھ دی شان اے قاسم بلا پہلوان رستم چیلم ایدے ابا انعام گیلم ایدے انعام گیلم شاباش شاباش اسلم پہلوان وسیر قاسم پہلوان بلا شاباش میرے بچے شاباش شاباش زلار تے احمد پہلوان کھڑوالے ہیں اوہی پٹھی ماری ہے اوہی پٹھی ماری ہے میری تو وہاں پیڑ دے وچ دھاکا تھائے شاباش میرے شیر آؤ میرے شیر آؤ شاباش میرے شیر جیویں قاسم پہلوان پلا جیویں اسلم پہلوان وسیر میرے بچے لگ لگا کرو لگ دے دی فتح ہوں دی میں اے خالد خان اللہ تیری زندگی رکھے کشتی اچھا سواری تھی ہاں شاباش میرے بچے شاباش ڈاٹھا ڈاٹھا ہاں ٹھر گئے ہاں ٹھر گئے ہاں اچھا کال دی کشتی فرمائشی کال دی کشتی فرمائشی علی نواز پہلوان لار علی نواز پہلوان لار اسمیل پہلوان پلوچ کال دی سلامی دیو میرے بچے رکتاری بار جا اسمیل پلوچ درادی شاباز میرے شیر اسمیل پلوچ علی نواز لار پیڑا چاگی میرا شیر آیا آیا علی نواز ابا سلامی ہی تیوائی میرا پوٹر پاس آیا اے آپ شاباز میرے بچے اسلام پہلوان وسیر شابا میرے شیر میرا تقریباً تھی آوازے اے آگئے ابا پیچھو آگئے میری رینج گھاپ نہیں ہوں گی کیا وجہوں گی سلامی دے میرا پوٹ سلامی دے وہاں آگئے پرو ایک کال کشتی ہو سے وے اسمائیل پلوش دی پوتر ہاں کی خاندہ اے علی نواز پہلوان لار دی کشتی کال ہو سے وے شاباش وسیر شاباش جیوے قاسم بلا جیوے جیوے میرا شیر اللہ حیاتی رکھا ہے میرے بچے شاباش آ میرا شیر ایک دنے سے یہ ہونا آگا پہلی پنجی ہزار چلو